ٹنا ٹن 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 ٹارا، چلتی ہے کیا نسیں بھرا؟ ارے جانے من، غصہ کیوں کرتی ہو؟ I love you. ہاں۔ شیری جی! ہن کی ہویا وا؟ اک منٹ یار، ہولڈ کریں، تیری بھابی نوں سپ لڑ گیا۔ سپ نئیں مینوں لڑ گیا، تسیں فون تے کھلو کے سنو بس۔ اک منٹ یار، بند کر، میں ایہدی گل سن لاں۔ ہن کی، کاہدا غصہ چڑھ گیا تینوں؟ تہانوں میری فکر ہووے تے تہانوں پتا ہووے نا کہ میرے نال ایتھے کی ہویا اے۔ او فکر ای اے تے تیرے نال آیا واں۔ کی ہویا ای، مینوں دس۔ اوہ منڈیاں نے مینوں چھیڑیا اے۔ اوہناں منڈیاں نے تینوں چھیڑیا؟ ہاں جی۔ ایہناں دی اینی جرأت! ایہناں نال ہنے میں نبڑ لینا۔ توں بے فکر ہو جا، میں ہنے ایہناں نوں پچھ کے آنا۔ چپیڑاں مارنیاں، ٹھڈے مارنے جے ایہناں نوں۔ میں چپیڑاں اوتھے اوتھے ماراں گا جتھوں ایہہ دس وی نئیں سکن گے تے ٹھڈے میں دھنی چ ماراں گا۔ توں بے فکر ہو جا، میں ایہناں نوں ہنے پچھ کے آؤنا۔ ایدھر آؤ۔ کی اے؟ تسیں ایہنوں چھیڑیا؟ چھیڑیا۔ او تہانوں کوئی عقل نئیں ہیگی؟ کیوں؟ او تہاڈیاں اکھاں نیں کہ بھانٹے نیں؟ کڑیاں نوں چھیڑن نکلے گھروں تے پہچان ہے ای نئیں۔ اوئے چولو، میری گل سنو، ایہدا منہ دھواؤ، تہاڈیاں دوڑاں لگ جانیاں نیں، دوڑاں۔ او کون جا کے تہانوں گھنٹہ گھر توں پھڑ کے لے گیا واپس، بھاجی آ جاؤ۔ او معافی دے دو، ایڈا ماڑا چڑا۔ اوئے توں وی کڑیاں نوں چھیڑنا؟ سوری یار۔ ایہہ تے گنجو چھیڑے تے کوئی سمجھ آؤندی اے۔ او تیرے نال تے اللہ نے پہلے ای بڑی کیتی اے، تیرا منہ کالا وا، فیر جتیاں کھا کے منہ کالا کرانا ای۔ بیوقوف، ایہنوں چھیڑنا۔ جا اپنا کم کر۔ ایکچولی میرے ٹیسٹ دی نا تھوڑی جیہی ہل جل ہوئی اے۔ ہاں، ہاں، تینوں سمیل وغیرہ نئیں آؤندی اے۔ لے جا بھائی گنجو ایہنوں، کدھرے سمجھا ایہناں نوں جا کے۔ اچھا جی۔ چول نہ ہون دے۔ کہہ دتا اوہنوں۔ جی جی، میں ویکھ رہی، تسیں جیہڑا اوہناں نوں سمجھا رہے سی، میں سارا ای ویکھ رہی ساں۔ کی سمجھا رہی ساں میں؟ تسیں اوہناں نوں کی کہہ رہے سی؟ گھنٹے گھروں پھڑ کے لیاؤ، کی کہہ رہے سی تسیں اوہنوں؟ اوہنوں میں کجھ وی نئیں کہیا، میں اوہناں نوں کہیا تمیز کریا کرو۔ تہانوں حیا، تہانوں پتا اوہ کون اے؟ میں کہیا اوہ بڑے وڈے بدمعاشاں دیاں بھیناں وا اوہ۔ تسیں اوہنوں کہیا ایہدا منہ دھواؤ، تہانوں گھنٹہ گھروں پھڑ کے لیاواں گے۔ او نئیں، میں کہیا اوہنے تہانوں دس دتا نا کہ اوہ کون اے تے تہاڈیاں ایتھوں دوڑاں لگ جانیاں نیں۔ تسیں جھوٹ بولدے پئے او میرے نال، میں آپ سنیا اے۔ او تے کن صاف کرا، توں سنیا۔ میں اوہنوں کہیا کہ جڈا اوہدا رعب آ نا تے جڈی اوہدی بلادری اے، اوہ آ گیا نا اوہدے بھرا تے تہانوں لگ پتا جانا تے تسیں دوڑ جانا، تہاڈی تے دوڑاں گھنٹے گھر توں اراں نئیں ہون۔ میری بلادری دا تہانوں پتا چلے گا نا، تہاڈیاں لتاں تروڑن گے تہانوں۔ اوہنوں چپیڑاں نئیں تسیں اوہناں نوں ماریاں۔ او چپیڑاں ہن جدوں گل جو منہ نال مک جاندی اے، فیر چپیڑاں مارن دی مینوں دس نا کی ضرورت اے؟ تسیں کہہ رہے او میک اپ کیتا، ویکھو، ویکھو کوئی میک اپ کیتا اے؟ میں تے ذرا وی میک اپ نئیں کیتا۔ کڑیاں پارلر توں میک اپ کراندیاں تے آہ ویکھو کنا کو میک اپ، میں تے کجھ وی نئیں کیتا سی۔ توں تے ایویں ہن میرے نال نا لڑی جا رہی ایں، میں تینوں دس دیاں۔ لڑی جا رہی، تسیں کیوں کہیا اوہنوں؟ کیوں تسیں اوہنوں کہیا اے؟ کیوں کہیا؟ ڈگ جائیں گی، ڈگ جائیں گی۔ ایتھے کدھرے وی باہر آ کے سپیڈ گھٹایا کر، گھر تے باہر چ فرق ہوندا وا۔ توں مینوں کہیا اوہناں مینوں چھیڑیا، میں جا کے اوہناں نوں پچھ لیا، گل تے اینی ہوندی اے۔ اینی ہوندی اے۔ تے توں ایڈی سیں نا غیرت مند یا تینوں غصہ چڑھدا سی تے اوتھے اوہناں نوں آپ پچھ کے آندی، اوہناں دی دھنی چ ٹھڈے اوتھے مار کے آندی۔ مینوں تاں سی کہ میرا بندہ غیرت مند اے، لیکن نئیں، تہاڈے چ ذرا غیرت دا نا گل بات ہے ای نئیں اے۔ نئیں، میں غیرت مند نئیں تے ہور میں ضرورت مند آں؟ مینوں ایہہ دس۔ اوئے میں اوہناں نوں کہیا وا بئی اوہناں نے اس توں بعد تے نئیں نا تینوں چھیڑیا۔ اس توں بعد؟ جے اوہ مینوں کہندے ہاں اسیں چھیڑاں گے، اسیں فلان کراں گے، فیر چپیڑاں ماردا، ایتھوں اک ماردا، اک میں ایتھوں ماردا اوہنوں چپیڑ، فیر اوہنوں پتا لگدا۔ تہاڈی جگہ تے کوئی ہور بندہ ہوندا نا تے ہن نوں اوہنوں ٹھانے پھڑا دینے، چھتر مارنے سی۔ تہانوں کوئی پتا ای کوئی نئیں تہانوں کہ تہاڈے بڈھے نوں چھیڑیا۔ جدوں گل مک جو گئی آرام نال، جدوں گڑ دتیاں بندہ مردا، اوہنوں زہر دین دی ضرورت پیندی اے۔ میں تہانوں زہر دے دینا، میرا تے ایہی دل کردا، ایسے نکمے بندے پائے جے تسیں۔ نکمے کی، میں گولیاں مار دیندا اوہناں نوں۔ گولیاں، میں کہیا تہاڈے واسطے، ویکھو، میں تہاڈے واسطے پھل لین گئی، میں کہیا چلو امرود لگے نیں، تسیں شوق نال کھاندے او، تے مینوں کی پتا سی کھانا خراب ہو جائے تیرا۔ تے جدوں اوہناں نے چھیڑیا سی، ایہی امرود گولیاں سمجھ کے انج انج ماردی نا اوہناں نوں، ایں ایں کر کے ماردی، اک گنجا سی اوہدے گنج چ ماردی، لگ پتا جاندا اوہنوں۔ مینوں کہی جاندے او، مینوں کہی جاندے آ، تسیں نئیں اوہنوں سمجھایا، تسیں آپ اوہنوں کجھ نئیں کہہ سکے۔ اوئے اوہناں نوں میں کہیا ای اے تے گئے نیں نا ایتھوں۔ اگر میں نہ اوہناں نوں تڑایا ہوندا تے اوہناں نے جانا سی؟ اوہناں نے تے تیرے نال فیر پچھے آ جانا سی۔ ایہہ کی تسیں اوہنوں تڑایا اے کہ ایہدا منہ دھواوو تے تہاڈیاں دوڑاں لگ منہ دھواؤ نئیں کہیا، میں کہیا تسیں منہ اپنا ویکھیا کدی؟ اوہدا منہ ویکھو تے اپنا منہ ویکھو، میں تے ایہہ کہہ رہیا اوہناں نوں۔ میں ساری گل اپنے کناں نال سنی سی شیری جی، تسیں جھوٹ بولدے پئے او۔ توں کناں دی ٹیری آ، تینوں نئیں پتا لگدا۔ تسیں اکھاں دے ٹیرے او۔ میں جدوں اوہناں نوں کہیا کہ تسیں ویکھو اپنے آپ نوں تے اوہنوں ویکھو، اوہ کون اے؟ اوہ فیر دوڑے نیں، فیر گل ای نئیں اوہناں نے کیتی۔ اگوں کہندے ہاں چھیڑیا، فیر چھیڑاں گے، فیر چپیڑاں کھان والی گل اے نا۔ چھیڑن والا بندہ نئیں کہندا کہ اسیں دوبارہ چھیڑاں گے، اگلا اینی گل نئیں کردا۔ اوہ کردا وا۔ جاندیاں سار منہ تے چپیڑ ماردے ہوندے۔ اوہ اگوں اوہ کہندا میں باجی نوں کہیا کجھ نئیں تے فیر اگوں چار چپیڑاں مینوں ماردے، اوہ چنگا سی؟ فیر کیہڑی گل سی؟ چار چپیڑاں سی، تسیں میرے واسطے کھا نئیں سکدے سی؟ اچھا چل، چار چپیڑاں مینوں مار لے تے ہن غصہ جان دے، گھر چلیے۔ چار چپیڑاں راہ جاندے میں تیرے واسطے کھائی آ۔ میں نئیں، اوہنوں لبھ کے ایتھے لیا کے ٹھڈے مارو، چپیڑاں مارو، میں فیر جانا جے۔ اچھا، جے توں ایڈی بہادر بہادر آں تے توں آپ کیوں نہیں روکیا؟ بھئی میرے نال جدوں بندہ آئے تے میں تہانوں ہی آ کے کہنا سی نا۔ میں گل مکا دتی نا، رولا تے نہیں پیا کوئی۔ تسی اوہنوں کہیا سوہنی نہیں، میں سوہنی نہیں آں۔ او کتے ٹر گئے نیں، ہن اوہناں نوں چھڈ دے۔ ایہہ گانا، ایہی گل تھانے تک ٹر جاندی تے کی عزت رہندی؟ او جی اوہدی زنانی نوں بندیاں نے چھیڑیا۔ تسی اوہناں نوں بلاؤ تے اوہناں نوں کہو ایہہ سوہنی اے، کوئی میک اپ نہیں کردی۔ دسو اوہناں نوں کہ میں کوئی میک اپ نہیں کیتا، نالے اوہناں نوں وی دسو، اوہناں نوں بلاؤ تے اوہناں نوں کہو کہ ایہہ سوہنی۔ ہن اوہ ٹر گئے نیں، اوہناں نوں ہن میں کتھوں بلاواں؟ جتھے مرضی لبھ کے لیاؤ۔ توں جا لبھ کے لیا، اگے وی تے میں دسی نا، اوہ اوہناں نے چھیڑیا، ہن وی لبھ کے لیا کے آ کھلوتے نیں، اوہناں نوں دسو۔ میں کیوں جاواں، تسی جاؤ۔ نہیں، ہن میں کی کہواں اوہناں نوں؟ اوہناں نوں بلا کے اوہناں نوں کہو کہ میری بیوی سوہنی اے تے ایہہ میک اپ نہیں کردی۔ ہن جھوٹ بولدا بندہ چنگا لگدا؟ مینوں ایہہ دس۔ کیہڑا جھوٹ اے؟ کیہڑا جھوٹ اے؟ ویکھو، ویکھو میک اپ اے، ایہہ ویکھو۔ اوئے یار، نہیں، بندے نوں جان وی اللہ نوں دینی اے کہ میرا مطلب اے ہن میں تیری خاطر مار وی کھاواں تے جھوٹ وی بولاں۔ تہانوں تے اونج ای جان دینی بھلی پئی اے، تہانوں تے اونج ای مرنا بھلیا پیا اے۔ ایہہ گل چھڈ دیو تسی۔ چھڈ دیو۔ ہن ایہدے وچ کوئی رولا ہیگا وا؟ تینوں میں کنی واری کہیا دوپٹہ سر تے لیا کر، برقع پایا کر، اوہ نہیں توں پاندی۔ جدوں عورتاں انج سر توں دوپٹے توں بغیر جان گیاں نا، تے ایہی ہوئے گا۔ اگے تینوں پتہ پہلے دور دے وچ کنی عورت ماں بھین دی کنا ادب احترام ہوندا سی۔ ہاں جی۔ ہر بندہ لنگھن والا ماں بھین دی عزت کردا سی، کردا سی نا؟ ہاں جی۔ ہن کیوں نہیں کردا؟ ہن نہیں نا کوئی کردا۔ حیا ہی اکھاں چوں مک گئی اے نا۔ کیوں مکی، پتہ تینوں؟ کیوں مکی اے؟ ایہہ عورت نے، ماں بھین نے سر تے دوپٹہ لینا چھڈیا، لوکاں نے ایہناں دی عزت کرنی چھڈی۔ ایہی وجہ، میں تینوں تاں کہندا ہوندا برقع پا، دوپٹہ لے، فیر میرے نال باہر جا۔ ایہہ لو، ایہہ لو، ایہہ لو، ایہہ لو۔ ہن میں دوپٹہ لے لیا، لیکن اوہناں نوں لیاؤ، لیا کے اوہناں نوں کہو میری بڈھی خوبصورت اے۔ لیاؤ، جلدی لبھ کے لیاؤ اوہناں نوں۔ ایہی دوپٹہ توں پہلے لیا ہوندا تے ایہہ موقع ہی نہ آندا۔ اج توں بعد لیویں گی نا؟ نہیں ہیگا۔ جے اگوں توں ہویا، میں اوہناں دا گلا دبا دوں گا۔ اگوں توں نہیں، جیہڑی ہن میری بے عزتی ہو گئی، ہن اوہ 10 بندے کسے نے نہیں سنی۔ توں رولا پا پا کے لوکاں نوں سناؤنا کہ تیری بے عزتی ہوئی۔ مینوں پتہ وا یا اوہناں دو نوں پتہ یا تینوں پتہ وا؟ جیہڑی اوہ 10 بندیاں نوں ہور دسن گے، چوراں چوراں نوں دسن گے، اوہ چھیڑن گے، اوہ میں لنگھاں گی دوبارہ کہن گے، "ایہہ تے منہ دھواؤ تے فلان ڈھینگ اے۔" مینوں نہیں پتہ۔ چنگا سو تیرے نیڑے کوئی نہیں آئے گا۔ توں کیہنوں وکھانا منہ؟ مینوں وکھانا بندے اپنے نوں بس، ہور کسے نے نہیں ویکھنا۔ چنگا نہیں سو، تینوں ویکھے ہی کوئی نہ۔ تسی آپے تاں اوہناں نوں کہہ رہے او کہ میک اپ لاؤ تے فلان تے ڈھینگ، ویکھو میں کنی چٹی آں، ویکھو، ایہہ ویکھو۔ ایہہ اوہناں نوں ڈرایا وا میں۔ توں سنیا نہیں؟ کالا کرماں والا، چٹا گونہہ دا بورا۔ ایہہ گل آ، چٹا رنگ انج ای ہوندا وا۔ کالا اور بھیڑا رنگ سوہنا لگدا وا، گندمی رنگ سوہنا لگدا، کالا سوہنا لگدا۔ ایہہ تے میں وی اوہناں نوں ڈرایا سی۔ توں تے سوہنی اے، پورے جہان نالوں سوہنی اے۔ ایشوریہ رائے تیرے اگے کچھ وی نہیں، روینہ ٹنڈن کچھ وی نہیں، نیلو باجوہ کچھ وی نہیں۔ تسی نا پوچے نہ لاؤ، تہاڈے نال چنگا سی میں کسے ہور بندے نوں کہندی نا، بھائی وی نہ چھیڑ رہیا تے اوہنے اوہنوں چپیڑاں مارنی سی۔ ساریاں نال پہلے اینا جگرا نہیں اے، تہاڈے چ اینا جگرا نہیں اے۔ ساریاں نال پہلے تے اوسے بندے نے تینوں چپیڑاں مارنیاں جیہنوں توں کہنا سی بھائی مینوں ایہہ چھیڑ رہے نیں، اوہنے ای مارنیاں۔ کیوں؟ کہ میری بھین ایتھے کی کرن ڈئی اے، چل گھر ٹھاہ۔ کیوں، بھیناں مارنی سی اوہنوں۔ بازاراں چ نہیں آندیاں؟ اوئے آندیاں نیں، انج نہیں آندیاں جیویں توں آئی آ۔ فیشن اے ہن شیری جی، ایہہ مینوں فیشن فوشن نہ سنائیں، میں ہن تیرے چپیڑاں مار دینیاں، میرے پچھے وی نہ آویں، دفع ہو جا۔ کتھے چلے او؟ ایدھر، ایدھر مرو، کتھے چلے او؟ ہن میں کتھے جاواں؟ لبھ کے لیاؤ۔ او مینوں کی پتہ اوہ کتھے رہندے نیں، کتھے نہیں، ٹر گئے نیں، ہن ٹر گئے نیں۔ ایتھے بازار چ لنگھو، کسے نوں پچھو، کالا کھلوتا جیہا، اوہ کتھے گیا؟ دسن گے کتھے گیا، اوہنوں لبھ کے لیاؤ۔ جدوں اک ہے ای کالا وا، اوہنوں توں سوہنی لگے نہ لگے، اوہنوں کاہدی تے، اوہنے کہیا کی؟ منہ والا، اوہنوں بلا کے لیاؤ۔ کہیا کی سی اوہنے؟ اوہنے تینوں کہیا کی؟ مینوں ایہہ دس، چھیڑیا کی سی، ہیں؟ گانا گایا سی۔ تے گانا تے دنیا گاندی اے یار، گانا کوئی چھیڑن ہوندا وا؟ کیہڑا گانا سیگا؟ ٹن ٹنا ٹن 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 ٹارا، چلتی ہے کیا 9 سے 12۔ تے ایہہ گل غصے والی اے؟ توں چپیڑ ماردی اوس ویلے منہ تے۔ فیر دوسرا منڈا مینوں کہندا سی، "کی گل اے سوہنیو، غصہ کیوں کردے او؟" ہن تینوں ایہدے چ کیہڑی گل بھیڑی لگی؟ سوہنیو کہیا اوہ بھیڑا لگا یا غصہ بھیڑا لگا؟ سوہنا تے مینوں اچھا لگا اے، میں سوہنی آں۔ وچوں تیرا اپنا دل چھیڑن دا تے نہ مینوں ہن لڑائی کرانی میری۔ نہ اوہناں دا لاتا کہ اوہناں نے چھیڑیا۔ اوہ اوتھے ای ماردی تے اوہناں کہنا سوہنیو تے ایہہ چپیڑ مار کے کہندی، خبردار اج توں بعد سوہنیو کہیا۔ میں اوہنوں چپیڑ ماری، میرا بندہ مر گیا۔ او میں تے ہلی آنا سی، میرے کول تے توں کہنا سی، تے اوس توں پہلے مار کے آ جاندی، مینوں اوہنے چھیڑیا، میں چپیڑاں مار کے آئی آں، میں فیر اگوں ہور چپیڑاں ماردا۔ شیری جی، تسی ایہہ گل پلٹا رہے او۔ ٹن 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 ٹارا، چلتی ہے کیا 9 سے 12۔ چلیے؟ چلو۔ ہیں؟ چلو۔ پکی گل اے؟ ہاں جی۔ جانے من۔ جی۔ غصہ ای کر گئی او۔ چھڈ دے، چپیڑاں ماراں گا میں تینوں۔ کیوں؟ ایہہ ہن میں کہن ڈیا تے انج انج تے اوہناں کری، توں انج ای کردی ہونی۔ میرے میاں ہو نا تسی، گانا گاؤ تے میں کچھ وی کر سکدی۔ ایہہ میاں والا حال کرنی اے تے مینوں تاں لگدا توں باندر نچاؤن والی اے، باندر نال تیرا نچی جاندا، توں نچائی جانی اے، باندر نوں حیا ای نہیں آؤندی۔ ہن میں تہانوں باندر کہندی چنگی لگنی آں؟ اگوں میرے نال بکواس نہ کریو۔